نہ ہوئے من مسائب عشق نال۔ میں اج دی رات دعا پہ منگدا مولا من موت بھی ادوں آوے میں جدو تیرا مسائب پہ پڑھتا ہوں، میں جدو تیرے ویڑے دے دکھ پہ پڑھتا ہوں۔ عباس گھوڑے دیاں واگا چاہیاں دریا اے چاہے گھوڑا پانی پی آدھا کی میں پیواں ذل جنا تسائے، گھوڑا دا مولا تساں پیو عباس آدھا کی میں پیواں سکینہ تسیے۔ کتاب دا نائے بیٹا الدمۃ الثاقبہ، جناب عباس دے گھوڑے دریائے چپیر مارے۔ غازی آدھے نے کیا پیا کرنے؟ آدھا مولا اپنی عقل دے مطابق یہ جڑا پانی میرے پیران دی وجہ نال تیرے کپڑے تے پیا پاؤندا ہے، مولا تیرے کپڑے پانی چ ڈب ویسن، مولا تیرے کپڑے پانی نال تر ہو ویسن، پانی خیمے جاوے یا نہ جاوے تیری لاش اکبر دا بابا خیام وچ گھن ویسی، دل آکھی تے ماتم کریں۔ عباس آدن گھوڑا اور کیا گھوڑا رو کے دا مولا تیری آباد دامن اصغر دی بہن اصغر دے منہ وچ نہ جوڑ سی، حسین دے پتر دی پیاس بجھ ویسی، حیوان وفا گر گئے او بے درد زمانہ، مشک پانی دی بھری موڑے تے چائی ہتھاں نال پانی زینچ کھلو کے عباس انج کیتا، سیدہ دا میرا اللہ میں وفادار، میرے ہتھاں نال لگ گیا پانی، میرا اللہ آخری میرا ویل ہے، میں تیرے کولو اکو شے منگنا، میں جدوں علی دی دھی دے سامنے جاواں اے ہاتھ میرے نال نہ ہو۔ ایو حق ہے، گلیاں بازاراں چ بہ کے کھلو کے بھائی سراں تے رکھ کے روندے پئے ہو، مولا غازی تیریاں نسلاں نو آباد رکھے، شالا قبر وچ بھی حسین نو روویں، شالا حسین دیاں بہناں دے سامنے حسین نو روویں، شالا حسین دی ماں دے سامنے حسین نو روویں۔ مسائب ہن شروع پیا کرداں، مشک پانی دی بھر کے عباس گھوڑے دیاں واگاں چھائیاں، 9 لکھ اعلان ہویا جنہ دل آندہ جے مارو، کہیں پاسیوں نیزے، کہیں پاسیوں تیر، کہیں پاسیوں تلواراں، جھک گئیاں فوجاں حسین دے بھیرو تے، تیر لگ دے پین، حسین اکھاں نال پہ ویندے، ظلم ہوندا پیئی، حسین اکھاں نال پہ ویندے، مر کیوں نہیں گیا اس لفظ پڑھن تو پہلے جڑا میں پڑھن لگا، ایک حرام زادے انج دوار کیتا، عباس دا سجا بازو کلم ہویا، آدھا اکبر دا صدقہ مشکل آئیے کھبے بازو دے پائیے وار ہویا، کھبا بازو کلم ہویا، غازی آدھا علی اصغر دا صدقہ مشکل آگے عباس موج سنبھالیے، اللہ لعنت کرے حرملاتے اس ایو جا تیر ماریا، سینے چو لگائے کنڈ چو نکلیا، بازو کٹے گئے سینے چ تیر، تیران دی بارش، ایک بے حیا ایڈا وزنی تیر ماریا جڑا عباس دی سجی آنکھ چ لگائے، لوگ آدن غازی علی دی طاقت مالکات گرز سر چکی میں لگا، جوان حوصلے نال تے صبر نال جملہ سنے آئے، غازی خود آدن میں کوشش کی تیئے، اپنے پیر رکا بائیں چو کڈا، زانو بلند کر کے سر جھکا کے اپنے زانو نال آنکھ چو تیر کڈا، ماتمی نال میری گل عباس سر جھکایا، اللہ لعنت کرے بے حیات اس چھپ کے عباس دے سر چ گرز مارے آئے، ایڈا وزنی گرز عباس دے سر دے 4 ٹکڑے ہو گئے، حقل مار گیا دا بابا اوکھا پیا لانا، کرو کرو سارے ماتم کرو،
کر سوال پوچھ میرے تو حبیب رضا گھوڑا تے نیڑے ہا علی دی دھی دے خیمے دے تے حسین دوروں کیوں چایا مر کیوں نے گیا میں بار بار پیادا میں حسین دے روزے تے ہاتھ رکھ کے بھائی جان قسم چاند واسطے تیارا کربلا دا سارا ظلم اکٹھا کریے وقت بھی اتنا نہیں بندا جتنا صرف عباس تے ہویا کیونکہ 9 لاکھ جان دا ایو ہے جن آسرے تے حسین بہنہ نو لے کے آیا ہے باجو کٹے گئے آنکھ جدیر پیر رکا بینچ پھس گئے جدو آن دی ماں دا خیمہ نیڑے غازی آدھا ایتھے نہ لہا میں نہ اوتھے لے چل جتھے ڈھیر ساری فوج بھج پیا گھوڑا وزیر آباد علیہ جن کول تلوار آئی اس تلوار ماری ہے جن کول نیزہ اس نیزہ ماریا غازی آدھا میں نہ مارو حسین نو کوئی نہ مارے آئے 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 حوصلہ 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 جوانی مانے ساؤنڈ والے بیٹا تھوڑی آواز زیادہ کر شالا جوانی مانے بی بی پاک دی قسمیں مولا غازی دی قسمیں اے 2:17 جڑیاں میں تین سنان لگا موجیاں لے اس تو اگے میں نہیں پڑھیا میں نے یاد بھی نہیں میں کتنی بار پڑھیا ہے تے ایک پڑھن تو پہلے دعا منگنا شالا تیرے ویران دے جوڑ سلامت ران شالا کسے بھرا دے ہتھیں جو دا بھرا نہ مرے شالا توڑے ویران دے جوڑ سلامت ران شالا توڑے بھراواں دے جوڑ سلامت ران حسین ٹر پین کچھ قدمہ تے آئے انتے بھرا دا بازو ملیا تھوڑی دور حسین گین دے بھرا دا دوجہ بازو دووے کٹے ہوئے بازو ہتھاں دے جاگے حسین دا میرا اللہ تو گواہ رہی اینا بازوان تے مانائی میری سکینہ نو رنگ ہو رہے رنگ ہو رہے رنگ ہو رہے میں نے ہنج پہ لگتا ہے اس تو اگے میں پڑھنا کوئی نہیں میں نے ہنج پہ لگتا ہے نہ 17 دو بعد میں اگے کوئی نہیں پڑھنا ہن تو سننا نہیں بی بی دا واسطے میرے لو ویکھی سننا نہیں بی بی دا واسطے میرے لو ویکھی بھائی جان دووے کٹے ہوئے بازو حسین جھولیے جو رکھیں سامنے حمید پتر مسلم دا آدھا شبیر برچی چھکیا ان حالت نہیں ہوئی ہون کیا ہویا سیدہ دیار حمیدہ تینو کی دساں تے میریاں اکھڑ گئیاں نیساواں او میں جھولی دے وچ پائی آؤنا عباس بھرا دیا پائی آؤنا عباس بھرا دیا ہاتھ نہ جوڑو ہاتھ نہ جوڑو سیدہ دیار حمیدہ تینو کی دسا تے میریاں اکھڑ گئیاں نیساواں میں جھولی دے بھرا دیا کدو ماتم کر سے او میں جھولی دے
آخری دو وین حسین ٹر پین سر چایا زانو تے رکھیا فرمایا عباس کربلا دے غریب دا سلام ہوئی مولا میری اکھ چو تیر کٹ میں ویکھا غریب کہہ جانے داڑی جم گیا دے غازی آپ انصاف کر جائندہ تیرے دیا پھرا میں نے نہیں پتا حسین بھرا دی اکھ چو تیر کی میں چھکیا داڑی جم گئے حسین دے غازی میں اللہ دی حسرتہ پوریا کی دیا ایک میری کار غازی میں نے بھرا ساڑھ آدھا ہاتھوں دے تیرے پیران دلا گیا دا تو سردار میں نوکرہ نو واری حسین کیا بھرا ساڑھ نو واری حسین کیا بھرا ساڑھ میں جوانی مانے خود گناہگار کھنال پڑے آئے عباس عدن مولا بار بار حکم کیوں دے دے ہو حسین دے غازی میں اس تو آکھیا میں نے پھرا ساڑھ تاکہ معاشرہ لے دن میں نبیاں چسر اچھا کر گیا کھا میرے پھرا دنا عباس او میرا علم والا میرا نشانہ پاس نالو آواز ہے سٹ چا میں راضیاں آدھا ہائیو میرا کائنات دا بادشاہ ویر ہائیو میرا جنت دا سلطان پھرا شبیرہ دا انج نہیں منواک ہائیو میرا کربلا دا تسا پھرا ہائیو میرا کربلا دا مسافر پھرا او ماما بہناؤ عباس پھرا سڑے آئے تے لڑکنات دا ہلے آئے آواز آئے میں تیری کچھ نہیں لگ دی آدھا ہائیو میری شرم و حیا دی مالک بھین بی بی آدھی منواک ہائیو میری شام دی قید حوصلہ حوصلہ سرکار حوصلہ حوصلہ ہاتھ پکڑ لو ہاتھ پکڑ لو ہاتھ پکڑ لو جس بند واسطے میں محنت کر رہا ہوں جیڑا بند میں پن کے لائے ہوں تیرے واسطے ایک دعا مانگ ہاتھ چاہ دعا مانگ شالا کسے بھرا دے ہتھاج بھرا نہ مرے شالا کسے بھرا دے ہتھاج بھرا نہ مرے شالا کسے بھرا دے ہتھاج بھرا نہ مرے شالا کسے بہن نو کوئی اے نہ کہ جاگ بھرا مر گئی ایدو عباس دے چہرے دا رنگ تبدیل ہویا علی دی دھی سر دا برگا لہایا اکبر دے پیونو آدھیے میں محسنہ مادی محسنہ دیا دیہ کمینات ہمشیر دلاچا او ساتھ بہو احسان ہین غازی دے توڑے ایک احسان گلیاں وچ تے ایک میری من وہ سلاچا بی بی آدھیے میں اپنی چادر دینیاں تے عباس دا کفا لے عالم حوصلہ حوصلہ میں اپنی چادر دینیاں تے عباس دا عباس دا سیدہ دا تیرے بازو کی میں چاوا دس غازی بیرن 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 پھٹی آئی میں شکنو کی میں چاوا پھٹی آئی میں شکنو
जवाब दे जड़ी मेरी 4 साल दी धी है जिनका देसी शिमर कमीना जिनका देसी शिमर कमीना मरवे सी मासू मसकीना मरवे सी मासू मसकीना ओदे दौर की में बचवा मेगा जीवीरन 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 ओ मैं अपनी चादर देनिया ते अब्बास दा कफन जिनका देसी शिमर कमीना जिनका देसी शिमर कमीना मरवे सी मासूम सकीना मरवे सी मासूम सकीना ओदे दौर की में बचवा मेगा जीवीरन दौर की में बचवा सैयदा दे अब्बास तू ते बाजू कटा के सम पे तू